چلیا کہ اللہ نے اپنے نیک بندیاں نو طاقت عطا فرمائیاں ہوندیاں نے. کچھ انج دے ہوندے نے جڑے سو کے مصطفیٰ دی زیارت کردے نے, کچھ انج دے ہوندے نے جڑے جاگدیاں ہویا ہی نبی پاک دا دیدار کر لیندے نے. جڑے جاگدے ہویا ہی حضور دا دیدار کر لیندے نے. یہ شان ہے خدمتگاروں کی. سردار کا عالم کیا ہوگا, ہر کوئی فدا ہے بن دیکھے. ارے دیدار کا عالم کیا ہوگا جب تھے ان کی خدمت میں ابو بکر و عمر عثمان و علی, پھر سرور عالم کے دربار کا عالم کیا ہوگا. یہ شان ہے خدمتگاروں کی. جڑے حضور دی امت دے ولی نے, اللہ نے انہاں نو یہ شان عطا فرمائی ہے. تے پھر حضور علیہ الصلوۃ والسلام آپ نو اللہ نے کتنا مقام عطا فرمایا ہوئے گا, کتنا مرتبہ عطا فرمایا ہوئے گا. اے اللہ دے ذکر دیاں محفلاں, اے جمعہ شریف دا اجتماع, اے او چیزاں نے جنہاں دے متعلق میرے کریم آقا نے فرمایا لوگو اے ایسیاں محفلاں اور ایسے اجتماع ہوندے نے جیڑے جنت دے باغاں دے وچوں باغ ہوندے نے. حضرات گرامی, اگر اسی گنہگار بہ کے اللہ دا ذکر کریے تے رب دے محبوب فرماندے نے جنت دے وچ بہ کے ذکر کردے نے پہ, جتھے اسی بہ کے ذکر کریے او جگہ جنت بن جاندی ہے. تے جس جگہ دے اتے بہ کے میرے مصطفیٰ صحابہ جو ذکر کردے ہون گے اللہ نے انہوں کنیاں شانہ عطا فرمائیاں ہون گیاں. اللہ تعالیٰ نے انہوں کنیاں مقام عطا فرمایا ہوئے گا. بس بات صرف اتنی ہے کہ بندہ ذکر اندروں کرے, بندہ یاد اندروں کرے. تے جدو دل دے نال یقین رکھ کے اطمینان رکھ کے بندہ اللہ رسول دا ذکر کردہ ہے, پھر مالک او دی کانڈ نہیں لگن دیں دے. پھر اللہ تعالیٰ دی ذات انہوں کلیاں نہیں چھوڑ دے. پھر اللہ دے محبوب او دے واسطے دعاواں فرماندے نے. پھر نبی پاک دی نظر شفقت اس انسان دے اتے ہوندی ہے, اور اولیاء دا فیضان ہمیشہ اس بندے نو ملدا ہے جیڑا دلوں ہو کے اللہ رسول نال محبت کرن والا ہوئے, جیڑا دلوں ہو کے رب تے رب دے محبوب دے نال پیار کرن والا ہوئے. یقین رکھ کے ویکھو نا, پینڈو جے بندے ہیں, ایک مثال اکثر ہر بندہ دیندہ ہے. بابا مولوی صاحب ممبر تے بہ کے تقریر کر دے سن پہ کہ جناب بسم اللہ پڑھو تے تسی دریا بھی کراس کر جاؤ گے. ایک بکریاں چارن والا سندا سی پیا, حضرات انہیں سن کے جا کے انہیں کہ دریاؤں پار بڑا سبزہ ہے, دریاؤں پار جناب بڑا چارہ ہے, تے میں آج بسم اللہ پڑھ کے اپنیاں بکریاں ادھر لے جانا وا. انہیں یقین رکھ کے بسم اللہ پڑھی, اللہ تعالیٰ دی ذات نے انہوں دریا پار کروا چھڑیا سی. مالک دی ذات نے انہوں دریا پار کروا چھڑیا سی. تے جدو یقین رکھ کے بندہ کوئی کام کردہ ہے نا, پھر اللہ تعالیٰ دی ذات او دے اندر اپنیاں مہربانیاں شامل فرما دیندے نے. حضرت خالد بن ولید